جڑے اس جملے تے بھی چپ رہے ہو انہاں واسطے میرے کو ایک بڑا قیمتی جملہ ہے جڑے اس جملے تے نہیں بولے وہ انشاءاللہ اگلے جملے تے بولن گے فرشتے ایک دوجے نوں آندے رہے ہو تانوں عمر تو اللہ دا یار آ گیا جے سارے رسولاں دا سردار آ گیا جے میرا ایمان پتہ کی آندا ہے میرا ایمان آندا ہے فرشتے ایک دوجے نوں اے جاندے ہونے نے آ گیا نبیاں دا لاڑا آ گیا نبیاں دا لاڑا آ گیا اچھا یار جندہ تے جنوں سرکار دی آمد تے خوشی ہے اچھا اے نہ سمجھا جے کہ مینوں کچھ شک کے مینوں اے پاک کے کہ سارے سرکار دی آمد دی